السلام علیکم. دو زپ دی سوان شاپنگ سینٹر تازہ روغ لمن نو دل تازہ گر زمان اس یو سٹول لے پدی دے کے چھ دو اے گبینونو اے نیچرل رو ہنی وتے آئی اے دے گبینونو خو ڈیر قسم گبینونو دی شیشے د تشیما اخپل اخپل ڈیٹیل پہار سدی کری ماشاء اللہ دیکھی ریکری ریچی وی سال لوکل ہنی نو کی دیشی دو پا انگلینڈ کے دسے دو ہنی مچھے او لکاغا وی فارم زینا سومرا پورے تشیا شما دو زب میں اس گرزم یو سٹول دے دو تھائم ہنی رے دو آرینج بلاسم فارسٹ ہنی دو چیسٹنٹ یو چکیدا یا غی ہنی اینی سیڈ ہنی وہ دغا بلیک سیڈ شفائے پلی گلی دی بتا گئی شیشے دو سدر ہنی او بیا آرنج بلاسم ماؤنٹین اوک ایووکاڈو چیسٹنٹ زبی تو سب پڑھاؤ ماں خوخ پلے پڑھاؤ ویشے دو جنجر بلیک بیری سمرا دی ماشاء اللہ دی بنی لکلی منو کا ڈاکٹر منو کا ہنی نو دو پسوان شاپنگ سینٹر کے پیار لی کے دو سٹول لے چھ دینا تو وہ شیما چھ جیسے پجامہ منی یو بھی نے وہ بیال تک لکا یو انفارمیشن عقائد یو طرف تھے پوتا طرف منی آبت وہ شیما چھ سی لی کری دی اے قرآن شریف او دے حدیث دے غنا اے سوسنا چھ ہنی ببرا کے سری آبت اس وشے میں دو دے قرآن شریف لکس انفارمیشن دے اے ہنی ببرا کے دو نور دت شیما دو پسی بیا دا سی دے سائنس حساب کتاب کے سخبر ہی دی دو مخیل پٹول و گبینوں کے بقیدائشی اسپیشل بھی صدر زخو خبر آپ پڑھا ہوا ہے نشما ٹیم رہتا نشترے اور پدے کیمرہ کے شیما انہیں گبینا کے سمرا سمرا خبر ہی دی بینیفٹس انشاءاللہ ان شاء اللہ دو خبر ہی دی دیتا ہمیشہ وہ دو ز پسوان شاپنگ سینٹر یارڈلی مخیل بی 25 کے دو دے لگا پوسٹ کوڈ کی شمار دے دو ویڈیو ختمامہ السلام علیکم.